میرا دین علی ایمان علی میرا دین علی ایمان علی لکائی ودا گا کہیں نہ دسیا ہے سر ڈھیر ہے جڑا 40 سال پہلے خرچہ مستاق شاہ رہندا اس تو بھی اتے اج خرچے تے جنہ نارا نہیں ماریا ہے نہیں کیتے داد نہیں ہے منہ تو کی نے یا علی تے 16000 مرتبہ قران پاک دے ختم دا ثواب ہے سیدا ضائع کیتا اینو نارا مارو تے شاہ رہنے تو نوں خرچ ودے دوویں ہاتھ بلند کر کے کل ایمان آ رہے ہے یا میرا دین علی ایمان علی پہچان علی حق دی پہچان علی حق دی پہچان علی ہاں بھاوے روز پیا آزان دے روح آزان علی بھاوے روز پیا آزان روح آزان علی تنزیل قرآن تو بھی پہ پڑھیا قرآن علی پڑھیا قرآن جیو بسم اللہ سادا مرشد کامل ہے پیر ملنگا کلمے وچ شامل ہے واہ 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 یا سارے سیداں دا نام جنت دے دروازے تے لکھے ہوئے جتنے دروازے ہیں جڑا دعا پاسو وکھا سکدا او علی جون ولی اللہ تائی کلمہ یعنی سارا علی جون ولی اللہ تائی او دے لکھا کروتا ہے ایتھے تواڈی مرضی دی گل دین جبری کوئی نہیں میری واسطے ادھا پہاڑ میری صحت کیڑا اثر ہے مطلب میری صحت تے اثر ہی کوئی نہیں حدیث پڑھیے ہاں ٹھر گیا ہے پاک رسول نے فرمایا اللہ نو ایک میں جان دے تے دوجا میرا بھرا علی جان دے میں محمد نو اللہ جان دے تے میرا بھرا علی جان دے علی نو اللہ جان دے تے میں محمد جان دا
ساڈا وچ نہ ہی کوئی نہیں اللہ دی قسم ہے میرا نام کوئی نہیں میرے سو جی تہاڈا ہی کوئی نہیں تے اللہ دا وڈا شکر ہوئے جے نام مولوی ہوراں دا ہی وچ کوئی نہیں جی ساڈا وچ نہ کوئی نہیں جو اسا علی نو جاننے ہیں اسا منے ہیں بس منے ہیں نہ کر ایڈا وڈا سردار مولا علی جیندا غلام سڈاوے اوکو پاک محمد آدھے اج بندے سوچیں بیٹھے ہوتے ذہن فورن سائیں مینو آدھے یہ گل کر گل ہو ویندی جدو سن پتا کوئی نہیں بس سن بھائی ٹنگ اڑاون کا کیا فائدہ حدیث پڑھیے میرے دل میں آخلا شاہ جی ہوں تو ان پڑھیا کر نہیں علم جہان جہلان کیا ہے دردا میارے نہیں علم جہان جہلان میرے پیر امیر علی کی تے آئی ارچا تو تلوار آئی ارچا تو تلوار آئی ارچا تو تلوار ہاں بھو علم تے ہت رکھوا میرا بھو قسم چوا نکوارے بھو علم تے ہت رکھوا میرا بھو قسم چوا نکوارے جڑا منکر ہے دل سب دا او لعنت دا حق دا بھائی غلام باز تے بھائی جا دیر نہ دیا تو بعد میں سننا ہے سمجھی ودے اسن میں ہون ساڈے ہار بڈڑا ہو گیا سی پھر یہ سمجھی ودے اسن میں ہون ہی کوئی نہیں بھاوے اللہ متے ہاتھ رکھوا میرا قول نبی دا ہے اے قول نبی دا ہے او شخص حرامی جڑا دشمن علی دا ہے واہ واہ دیر دیر حدیث پا کے اسا ایک ایک شعر تیار کرنے ہیں ہن اگلی حدیث این بھوا دے سا دماغ تیرا این کر کے کی سمجھ جاتا ہے اگلی حدیث سن پاک رسول نے فرمایا دنیا دے سمندر دریا سیاہی بن ونجن دنیا پوری دے درخت آئی حج کے حالے تو کلمہ بنا نا تیر کل اے نہیں مک دیا پوری دنیا دے درخت کلمہ بن ونجن جن نوین سے لکھانا لے ہوئے سرکار فرمیندن ہرشا مک سک دیئے میرے بھیرا علی دے فضائل نہیں مک سک دے اسا کملے ہیں جو علی علی ودے کرے نے اسا انہیں نہیں دامن نہ پیا اسا نو ہاتھ اپنے بھیرا علی دا نبی پاک نے دکھایا ہے اسا ہن نبی دے اعلان نو نہیں بول سکدے باویں سارے مار دے ایک بھی جیندا ہویا تا علی علی ودا کرے دو سی جدن دی حدیث پڑھیے جو ہر شب مک سکدی ہے پاک رسول فرمائے میرے بھرا علی دے فضائل نہیں مک سکدے میرے دل لکھے ہون تو شیر ان پڑھ جن کعبہ آپ تواف کر سدا او سردار علی ہے جن کعبہ آپ تواف کر سدا او سردار علی ہے جن جتیاں زہرا صاف کرے سدا او سردار علی ہے واہ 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 بسم اللہ کرا بسم اللہ جیو جیو یا علی یا علی یا علی یا علی یا علی جڑی پہلی پہلی مجلس پڑھی ہے نا میں تیرے جی نام تیری وردا ایتھے پہلی پہلی اے گھر ہے میرا بس میں آندا ایں کدی کدیاں
توجہ کر بھائی پھر سنا بھائی جن کعبہ آپ طواف سردار علی حق بولے انصاف سردار علی انگریزاں لکھے انگریزاں یا علی تے پہلے سالے مسلمانوں تو ہٹ کے انہاں کہ جڑی حکومت علی کیتی ہے چار ساڑھے چار سال نہ کوئی بندہ بھکھا ستتا ہے تے نہ کوئی چوری ہوئی ہے ایڈی حکومت کہیں نہیں کرنی نبی تو پیچھے اے شیری تھائی چھوڑیا چلو اے دادی تو ان بخشی اگے داد ہائی لیکن میرا دل لے میں اور وڈا شیر سنا ماں حضرات ضروری اعلان سنو اسانو شیعہ علی مولا دا اللہ کیتا ہے قرآن پڑھ اللہ نبی نو آکھے یا ایھا الرسول بلغ ما جتے آکس اتھائی ایسا شیعہ ہویا نبی نو آکس اے کر اگر تے نہ کیتا تے میری رسالت دا کوئی کم نہیں کیتا او پرو مکیوں حج کر کے لگے رات وچ غدیر ایک مقام میں دھوپ دوتے سارے انچہ سوا لاکھ حاجین روکیا تے صحابہ نو اتھے پلانا دا ممبر بنا کے تو انہاں آکھیا میری گال نہ من تحر القادری دی تا من لیو تحر القادری پیادا ہے نبی پوچھا من مولا من دیو انہاں آکھا جی یا من دے وقت پوچھا من دیو ہون تا مولا دے ترجمہ ہی آگئے تارک جمیل کر چھوڑیں بھئی آقا مولا نو آقا نو مولا آدن سردار نو یہ دا ترجمہ مولا بندہ ہے دوست تو میں دوست ہیں تو میں ایک دوے دے بیلی آکھ سکتے ہیں نبی تے رسول نو بیلی آکھنا چنگی گل تک آئی نہیں رسول نو جو بندہ آکھے آ بیلی ونیا ہے کی کر رہے جا نبی اپنے نبی نو بندہ آکھے جن دا کلمہ پڑھ دو بیلی کے حال ہی کچھ حیاء کر اوقات اچ رہو تو کیا ہے نبی کیا ہے او سردار تحر القادری آدھے جدو سارے آنکھا جی تو ساڑا مولا ہے پاک محمد نے بھرا علی دبازو بلند کیتا تھے آنکھا من کن تو مولا ہو فہازہ علی جن مولا جس جس دا میں مولا یعنی جس جس دا میں سردار اس دا علی سردار اگر پاک محمد نو نبیان دا سردار من دیو تا تواری جرت انہیں جو مولا علی نو نبیان دا سردار نہ من دیو جدہو باقی نبیان دا ہی سردار ہے تیری میری کی اوقات ہے جو سردار نہ من ہے بے ایمانی تا کر لیں من دیتے اللہ نالی کھن دے نہیں اللہ نو نہیں کھن دے بندے کیوں میں ثبوت ہے میرے کل بے اللہ سانو ویدہ پہ آئی یا کوئی نہیں انہیرے چویک لائیں دائیں دیوات بے ایمانی کیوں کریں دیو یہ جڑے دو دیج پانی رہ لائیں دے کرو تین اللہ کوئی نہیں ویدہ پہ یہ جہاں بریلر نو ٹھیکے پانی دے بھار کے لائیں اللہ کوئی نہیں ویدہ پہ جڑے سبزی پالش کیتی بیچن اونا نو ویدہ ہے وہ تیری ہیں زندگیاں ہوئیں یہ نو چھوڑ اے آپ پہ او جانن تے او جانن پتہ ہے سانو سارن بندے آدن دسیندے بیٹھیں جو نبی پاک نال اتنے منافق ہیں انہاں دا نہ نہیں دسیندے جنہیں منہ کی تو ہیں آسانو پتہ ہے جنہیں نبی دے مخالف ہیں آسانو انہاں دو تے ساہ ساہ نال لانت کرنے ہیں انہیں روٹیاں کھاویں نہیں سے آئے دے انہوں کوئی نائی کرن دے وے راتی ایسا اتنی لانت کرنے ہیں جو تھک کے وہیں سمنے ہیں نبی دے دشمن تے اسا لانت کر دے ہیں ٹکا ٹکا کے کر دے ہیں اسا نو شیعہ اللہ کی میں کیتا نبی دے ہتھو کرایا
انہاں من کن تو مولا فرمایا جس جس دا میں مولا اس اس دا اہلی مولا اسا پہلے نبی نو مولا مندے ہیں ہن اگا ساری مجبوری ہے علی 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 کرنا یہ اگا مجبوری ساری جی ہاں تو میرا بھائی اسا نو علی مولا دا ہاتھ نبی پاک نے دکھایا اسا اوندے شیعہ ہیں اچھا ہنے ہر کوئی شیعہ نبی تو بعد جڑے بندے نال بندے پیار کریں نا اسے دے شیعہ انہیں مشہوری شادی ہوئی کھلوتی علی مولا علیہ او سرکار عمران کو لایا ایک بندہ او زاکیہ جی وہ بڑی محنت تو بعد او دی ملاقات ہوئی سرکار عمران نا علی شہن شاد باب نال او زاکیہ سائیں ایسا تواڑے پتر نو مننے بندے سانو کافر کیوں آدن فرمایا تو ذات سر علی آدھے ہو تے تو انو کافر آدن میں علی دا بابا میں نو کی میں نہ کافر آکھیں جی ہاں تو میرا بھائی آقا محمد نے من کن تو مولا فرمایا اسا سارے شیعہ ہو گئے علی مولا دے نبی نے اپنی پگ لہا کے اپنے بھرا علی نو بدھی فوراً حکم آیا آج دین مکمل ہو گیا نبی نو سند مل گئی سجے پاسے جناب جبریل آئن تے اللہ دا پیغام سنا کے پاک رسول نو پیا دین اے عام پگ نہیں جڑی بدھائی جڑی پگ ہے درد ست کل اے پگ حسن سجے والے حسن جباد حسین والے آبدیان تہجی والے آبدیان تہجی ہاں وال باکر وال جعفر وال باکر وال جعفر وال بدشی رضا وال بدشی تک پگ کھول نکی دے ویسی پگ کھول نکی سنے پگ کھول نکی دے ویسی وال حسن تہام حسن عسکری وال حسن تہام تے بعد اوندے مہدی ساری زندگی ہڈھاونی ہے یا علی